الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل اما بعد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین قال تعالی فی مقام آخر کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام قال تعالی فی مقام آخر یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا قال تعالی فی موضع آخر والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى قال تعالى في مقام آخر ألهاكم التكاثر حتى زرتم المقابر قال رسول الله صلى الله عليه وسلم الدنيا مزرعة الآخرة قال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي صدق الله العظيم يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم محمد کی محبت دین حق کی شرط اول ہے صلی اللہ علیہ وسلم محمد کی محبت دین حق کی شرط اول ہے اگر اس میں ہو کچھ خامی تو سب کچھ نامکمل ہے یا الہی دکھا دے ہم کو مدینہ وہ کیسے بستے ہیں جہاں پر دن رات میرے مولا تیری رحمت برستی ہے ظلم ذلت وجہ پھٹا اندھارا پکڑ کے بہ گے بتھا چندرا حضرت بی بی آمنہ دا جڑا دا ابھرے ولا نلتھا حسینہ جمیلہ دا منہ موڑ نتا محمد بڑا کے رب قلم توڑ نتا سارے حضرات درود شریف پڑھو محبت نات اللہم صلی اللہ علیہ وسلم بھائیو دوستو بزرگو آج دائی پروگرام محترم جناب ملک غلام حیدر ماچھی صاحب مرحوم مغفور اللہ کو پیارے دیگن اللہ اپنی رحمت نال انہیں دی بخشش فرماویں آمین اللہ سے انہیں دی قبر کو جنت دا باغ بناویں اللہ انہیں آخرت دا منزلہ آسان فرماویں
محترم جناب قاری منیر احمد صاحب بار بار فون کی تونے اور حاجی حق نواز صاحب جام صاحب انہیں دے بھی فون اور ماشاءاللہ حاجی جام محمود صاحب تشریف فرمائیں سارے دوست جلے آئے بیٹھوں اللہ صحیح آج دا ایو ساڑا بہنا تے قبول کرتے جام غلام حیدر اپنی رحمت نال بخش آمین اللہ صحیح ملے غلام حیدر دی قبر کو جنت دا باغ بنا انہیں دے بیٹے کیا نام غلام شبیر صاحب انہیں دے بیٹے اللہ پاک انہیں کو صبر جمیل دے میں پسماندگان کو اللہ ہر مسلمان دی دنیا بھی چنگی بناوے آخرت بھی چنگی ربیع الاول دا مہینہ ای مہینے جو وہ ہستی اللہ سے بھیجے جن دی خاطر سارا جہان سجائے اما آمنا بھر میرا بال میرے پیٹ کہیں نہ آیا ہاں بکریاں جو چھیڑا پیرے میں پتھر لگ دے ہن سبحان اللہ جے ویلے میرا بال میرے پیٹ چاہے ولا جو بکریاں چھیڑ دے ونجا ایویں معلوم زندہ جی میں پیرے دلے ریشم گدے لے چھے پہ سبحان اللہ اما آمنا فرمیندے نا پہلے بکریاں جو چھیڑ ونجا سورج دی دھوپ لگ دی ہائیا جے ویلے میرا بال میرے پیٹ چاہے ولا جو بکریاں چھیڑ دے ونجا چھوڑ دیا بدلیاں چھان کی دی ودیا رالیا اما فرمیندے نا میرا بال میرے پیٹ نہ آیا ہاں بکرے کو کھوت پانی پلاوان گھن ونجا کھوت ڈول چھک دے پانی پلین دیا میاں جلے میرا بال میرے پیٹ جایا بھلا جو بکرے کو پانی پلاوان ونجا پانی آپ کھود کنارے تے آوین اما فرمے دل پہاڑے میں جو بکریاں چھڑی کھڑیا زمین جو اسمان جو سجو کھبو ہی کا آواز ہے میں کہ سنتا صحیح اما فرمے دن میں جو کن لاتے سنے ماں یہ آواز ہے آمنا مبارک ہوئی رحمت دو جہان دے اما بڑھانا لیے اما آمنا فرمے دن جو زویلے میرا پتر میرے پیٹ چاہے جرے برتن کو ہاتھ لاوا برتن خشبوئے میری گلی گلوں ڈبا گلیاں خشبو نال محتر سی کر دینا اما سائن فرمیندے جلے میرا پتر جائے اللہ جب نور پیدا کی دے میں کسر کسرا دے محلات نٹھے میں اما آمنا فرمیندے جلے میرا پتر جائے میں نٹھے ختنہ تھیا ہویا ہے پتر میرا جنگل جائے میں نٹھے ناڑا کٹیا ہویا ہے اما فرمیدن میں نٹھے میں سرما پاتا ہویا ہے غسل تھیا ہویا ہے خشبو دے ہلینا اما فرمیدن میں چاہی بیٹیا سچینی بیٹیا آج میرے پتر دا ابا عبداللہ ہویا میرا پتر اپنے ابے دی چھان تلے پلیا عبداللہ خوش تھی ویا اللہ سونا پتر دیتے لوگوں نبی سونے ہوندے نا اللہ نبی کو سونا بڑے دے یہ تو نبی ہے اندے حسن دے کیا باتا اما سائر فرمے دل جھولیے پئی بیٹھیا سچے دی بیٹھیا ابا ہوئے سا سیرہ بھی کراویا کھلونے بھی کھیلے ویا اللہ فرمایا بلا پریشان نہ تھی پتر تیرے نبی میرے میں جانا دے میرا نبی جاڑیا سائر دی ضرورت پوسی عرشے دیا سائرہ کروے سا کھلوڑے دی لوڑ پوسی زمین دے کھاڑ اسمان دے چاندر نال نا کھڑاوت میں کو ربی ناک اما سائر فرمے دینا جھولی میں پئی بیٹھیا میری جھولی کنو زمین دے آگے
میں حیران بھی سجا جایا مسوم بال جھولی کنو زمین تیا کائنات پہلا واقعہ پیش آیا آج تئی کہیں بال ہی میں نہیں کیتا جھولی کنو زمین تیا سجدے بھی دینا پیا تھول مبارک بھی حلے دے پہنا اماں سین فرمے دن میں کے کان لاوا سونا اماں فرمے دن میں جو سنی ماں یہ دعا منگ دے پہنا اللہم اغفر لے امتی نبی کو کتنا درد امدہ اندر جو پہ امد فکریا لوگو عالم ارواح چھوئے نبی اٹھا نبی ہونے ویا ماد پیٹ آوے نبی اٹھا نبی ہونے ویا بارہوں آوے اٹھا نبی ہونے ہر نبی اپنی نبوت دا اعلان 40 سال بعد کریں دیا نبی آپ نہیں ٹور دے جیتے اللہ نہ ٹوریا آپ قدم نہیں چاہے دے جیتے خدا دا حکم نہ تھیوے نبی اللہ دے شگرد ہوندے نا نبی دا استاد اللہ آپ ہوندے آئیں سائیں جو آئیں نا امت واسطے بخشش دیں دوئیں وہ میاں اسا نبی دی امت دا کیا حالے ہون جنہی آج کا لوگ ہیں وزاں نبی دا امت یہ جنازہ پڑھان دا نہیں اندہ دنیا دی مستی وے جنجے مست تھے زے عقیدے وے جنجے غرق تھے زے پیدا کرنا لے اللہ کوئی وسار چھوڑے دے لوگو سونے دی تابداری کرے سے دے رب راضی تھی سی بنگلے ہوئے نا پراڈو ہوئے نا تھاجو ہوئے چٹے کپڑے ہوئے تے ٹھاٹ ہوئے اللہ ٹور کو نہیں دے دا اوجے کو نہیں دے دا مرپے کو نہیں دے دا اللہ دولت کو نہیں دے دا اللہ یہ دے دے جو میرے سوڑے دا تابدار کہونے غریب جھوپڑی ویچ بیٹھے روٹی پوری سوری مل دیئے تاندے کپڑے پورے سورے نہ چھکی مکی گزرانے جھوپڑی دے ویچ بیٹھے اللہ اللہ کرے دا بیٹھے درود باغی پڑھدا بیٹھے قرآن دے تلاوتاں کریں دیا بیٹھے جھوپڑی ایچا اللہ نال تار ملائی بیٹھے جاگو کو چھوڑ دے رب نال دوستی لے وہ دی جھوپڑی دے ہوتے خدا دی رحمت وستی پہیے ہوئے اللہ ہی نہیں دے دا جو اللہ سے یہ کوئی دے دے جو میرے سونے دا غلام کون اسا چوکی صحیح دی غلامی کریں گے او بیاں دیکھو دیکھو بس چنگے کپڑے ہوئے دھاجو ہوئے کھاؤن ہنڈاؤن چنگا کبھر رول دیے رول ونجے خدا نراز تھی دے آپے جٹھا بھائی صاحب دنیا نہیں پکرنا اللہ دا دین پکرنی سوڑے دی غلامی پکرنی یہ ایک ہے نا بھائی کیوں کی صحیح دی غلامی کریں گے پیو بڑھڑا تھی گے چٹی ڈاڑے پیو دی پوتر کنو دردہ بیٹھے کیر حویلہ مدہ پوتر بیستی چا کر رہے ماں شودی بڑھڑیے حق بڑھنا ہوں دے خدمت دا پتر آنج تھی گے شودی بے آسرہ تھائی ودیے جیری ماں شودی خدمت کر کر چیزہ لکا رکھے دیا یہ پتر میں نہ اسی مطلب بکھا ہوئے کھو دیا ماں جو بڑھڑی تھائیے پتر والے گنو گھیر دے دیکھی دیتا کتی میں دے گھارے تو نکلوائے لوگو ہون تک دنیا تے کیا مارتے ہوئے پھرا دا کائنیا پیو پتر دا کائنیا 8 بندے گھار دن ایک بے دمونی بھندا جے کو دیکھو اپنی مسجد ماستے سکے پھرا رلا بول کائنیا
گولی وچ پلے نا ہکے مات پہ نو جائے نا اللہ بول دنیا دے جوفے دی خاطر ختمے دنیا نب کرنا اللہ دا دین پکڑنے لوگوں قرآن دی ساتھ لے زندگی گزارو قرآن رحمت دا دریائے وے قرآن وڈا خزانہ وے قرآن وڈی جگیرے وے ماں اولاد کو اتنا نہیں سمجھے دی جتنی اللہ اپنے بندے کو قرآن پا کے سمجھائے قرآن کو دیکھو ثواب پڑھو ثواب الحمدللہ بندہ دسین تک رحمت ہی رحمت وے اللہ موٹی بودن قرآن دے وچ لیکن پھوسا ملن یاد ہے کھا کپڑ یاد ہے دنیا دے کام کار یاد ہے بھلا دیتے سے تو قرآن بھلا دیتے سے دو وجہ رات دا پانی دا وارا ہے اٹھی باندھے نیتر نہیں اکھڑ دی دا نماز کی دے نہیں اکھڑ دی ترس کرو رحم کرو جیدہ رزق کھندو او مہربان کو کیوں بھلا چھوڑے وے اللہ سے نہ کہ حق بندے سالم سے او میاں جے کو دیکھو بس دنیا ہوئے بھائی صاحب اللہ دے دین نال یاری علاوہ رون کا دیکھیں میاں عبدالحادی دین پوری رحمت اللہ علیہ اللہ دی قسم کیا لوگ ہن بیمار کھٹڑے تے بیٹھے ان بہت ملیا اٹھی باندیاں جو میرے کھٹڑے کو مسیح جا جلو اللہ دے فرض اللہ دے گھر ادا کرے گا حضرت درخواستی رحمت اللہ علیہ سعید روزے تے بیٹھے نا دے دے نیندر دی گھل لئیے حضور پاک دی زیارت نصیب تھئیے سائیں فرمائے درخواستی میرے لئے وطن ونیا میرے دوترے عطا اللہ شاہ بخاری کو میں محمد سلام وٹ دیوی درخواستی دے سلام دیتے نے بخاری صاحب رو دے بیٹھے نا داری ہنجو نال پسائی بیٹھے نا پوچھ دے بیٹھے درخواست دیا میرے نانے میرا نا کھیلتے تے کو سلام دے چھوڑے جیا سے تولا نا کیا نصیبے والے لوگ جنہیں تو مدینے والے دے سلام او لوگو اللہ دی قسم عزت دینے چوے سکون دینے چوے اے دنیا دی شئی چاندنی دی ہے وے آکر وڈائی چاندنی دی ہے زندگی کیا جدے پیچھو موت لگی ودی ہووے بھوکو آکر کیا چھک دیے جائے منے مٹیں دے تلے وجنا ہووے کیا ہوا کر سکتے حضور پاک صلی اللہ علیہ وسلم سائیں ٹرتے جوہانا نگاہ پاک تلے گردن مبارک جھکی ہوئی سونا محمد پاک حیاوے علی ٹرتے ہاتھ آج تا جائے گنے 4 ٹکے آگے وہ بے سیدہ خدا پڑیا بیٹھے سود دا پیسہ آگے غریب دی رات پیتے ہم سائیں دے بنے بھانتے دھیری دے حق کھاتے لوگ نا ظلم زیادتیاں کر چٹی دلالیاں کر کرتے 4 پیسے جو آگے نگاٹا سمان دو تھی گیا او لوگو جرا گردن کو سریا کھڑاوے تکبر کرے وڈائی دکھاوے اللہ فرمیدہ بندے دا پتر بانا زمین تیڑے پیو دینی دھرتی میں دیئے تمیز نال رہے تے انسانت نال رہے آکر تے دھاج تے وڈائی تے تکبر دکھائیو میں رب قدرت کھلے نال وڈے وڈے فیرونے تے بتھار تروڑ سدے نال ڈاڈا کون ہے تکبر کے کچھ حق دے ہیں صحیح بندہ تھی دے غرہ تھی وے
یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اللہ فرمے دے انسانا غرہ تھی گئیاں ایسا غرہ تھائی جو تائیں میں رب کریم کوئی مثال چھوڑے جائیں اللہ کو بھلائے نہ ہوں دی دنیا ہی برباد ہے آخرت ہی برباد اما آمنہ فرمے دینا پتر میرا جائے چاہی بیٹھیا سبحان اللہ اللہ دا محبوب آگیا مقصود کائنات آگیا جد صدقے کائنات بنیے وہ ہستی آگئیے اما سین فرمی دینا پتر میرا جد میں جائے دایا آئین پچھن بال ہے میں کہ بال یتیم ہے کہیں دئی نہیں چاہتا یتیم سمیتے مکہ پاکے جو امیر دے بالے کو دایا چاہنے دے گیا اما آمنا روون بائی سہیے ماں ہوندیے ماں دا دل نرم ہوندیا اما آمنا روون بائی سہیے جو غربت میڑھا بن گئی ہے میرے بال کو دایا نہیں چاہنے اللہ فرمایا بلا پریشان نہ تھی دایا چاہی دن میں رب انہیں دائیں کو چاوڑ نہیں دینا بستے والی دائی حلیمہ دی پئیے یہ گا دایا بالے کو چاوے دے پنڈے حلیمہ غریبے ناچی ٹورن کو حلا کے دائی حلیمہ اندی پئیے دایا کے ناون حلیمہ پورے مکے وچ ہی کو یتیمے جے کو کہیں نہیں چاہتا ابا دنیا تو ٹور کے سیا غریب مزدوری نہیں ملنی ہے کیا پندھ کرے دیا حلیمہ یہ پندھ کر یا خالی نہ ویسا حلیمہ دیا دیے پندھ کر یا خالی نہ ویسا دائی حلیمہ طائف جو مکہ پاک جن لے آئیے اللہ نے دائی حلیمہ کو سیدھا سونے دے دروازے تے آ کھڑا ہے دروازہ کھڑکائے سو اما آمنا پوچھے مند کل باب کون در کھڑکے نہ کھڑے دیا بال چوڑیاں بال ہے اما فرمائے بات ہے یتیم بے حلیمہ کے یتیم کو دکھات سیامنا اما آمنا نے سونے دے چہرے انور تو کپڑا جو ہٹائے نور جھلا جا پہ نکل جہان اما آمنا آدھے مزدوری نہ دے کئی شہدی لو دائی حلیمہ آدھے مزدوری نہ دے کئی شہدی ضرورت کئی نیا ایو بال میں کو دے چا دائی حلیمہ سوڑے کچھات جنگل ٹوریے دو چار قدم ٹوریے اما آمنا آدھے حلیمہ میرے یتیم دی پارا دائی مائے ہاں چکیدہ کھڑے پارتا کھڑی دیں دیئے آج حلیمہ جگہ اللہ دیسی تے کو مزدوری نے سا میرے یتیم کو لاوار سانا سمجھی پارتا ہی نہیں میرے پوتر دیا او لوگو ہم آمنا سین پارتا کھڑی دیں دیئے ماں ہوں دیئے وے دائی حلیمہ جنلے سوڑے کو چاہتے گئیے گھر والے تے پیچھو ڈاچی تے بیٹھیے ڈاچی نہیں اٹھ دیا اللہ فرمائے میرے سوڑے کو اگو ملہاؤ پیچھے ڈاچی ٹور سیا سائی کو اگو ملہائے نیول جیری ڈاچی ٹور نہ سکتی ہے جھلے نہیں جھلی نہیں پائیا سائی سوار تھے نا برکت آگی ڈاچی دے بیٹا رنگ لگے نہیں ڈاچی کو دائی حلیمہ دی ڈاچی جیری ٹور نہ سکتی ہے دوڑ لئی ویندی ہے دائی حلیمہ پہلے والے دائی کو مل گئی سبحان اللہ دائیں داکھی پجیج گے نا دائیں حیرانا دائیں دن حلیمہ تیری ڈاچی ٹورن کو حلا کئی کمزور ڈاچی آئیا حلیمہ تکسا یہ جو دوڑن والی ڈاچی کچھو گھر نہیں حلیمہ گاتا سونا پار لگے ویندنی حلیمہ کھارتے ڈسائی دوانیا گالتا سونی مانے یہ جو دوڑن والی ڈاچی کچھو گھر نہیں دائی حلیمہ آدھے دائیں ڈاچی ہوئے سوار تبدیل تھے آوینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے سونے
تے بھیجے وے دائی حلیمہ سونے کو گھر جا گئیے گھر والے کو آدھیے اللہ دا بندہ مشہوم بالے پرائی امانے پردیسیے کٹھوں جا آئیوں یتیمیں وان کش کھاون پیون دی گولا مکھی گولا کی کھیر گولا حلیمہ دا گھر والا دیا دل بیدہ بھی ڈاٹھا کرے دے پر مجبوری ایک شپلے ہوئے تا میں بھی گھناوا دائی حلیمہ دی قراغ بکری حیاء تیری کھیر کہنا دے دیا گھر والے کو آدھے برطن جا بکری دے تلے پائے اللہ سی مطلب بختے والے بال دی وجہ کنو بکری کو رنگلا چھوڑے حلیمہ دا گھر والا برطن جاتے بکری دے تلے کھیر جو دوار بیٹھے اللہ دی قسم میں لوگوں گھر تے برطن مک گنا بکری دا کھیر مکانے چنی آیا رنگ لگے نی حلیمہ کو او لوگوں حلیمہ دا گھر رحمت دا مرکز بن گئے ہوئے انوارات دے بارے تھیلی پئیے حلیمہ دے گھر کیوں نہ برکتا آمین جو کملی والا سوڑا اٹھائیے نا اللہ یتیم نبی کو غریبے دے گریڑے وچ پلے لا پے وے سبحان اللہ سبحان اللہ گال سمین دی بھی آدھا اب یہاں سوڑے دا ملا سوڑے دا بیٹھا سبحان اللہ بھائی حلیمہ دے گھر سونا پل دے پہ اللہ یتیم نبی کو غریبیں دے گریڑے وچ پلے دا پہ دینے ویلیا چوکھے تھے نا جی بال اندر اندے باہر میں دے دائی حلیمہ دی بی بی شیمہ نال بکریاں چھیڑ میں دے آنا کچھ نہیں دے پاس ہی نہیں گیا بی بی شیمہ جڑ جھلی کھڑیے پہاڑے میں جو شیر ہے بکری چاگے بی بی شیمہ جو یہ پریشان سیف جن بی بی کھائے رہے کہ بکری شیر چاگے سیف فرمینے جنجلے اسا کہیں دا نقصان نسے کرے دے بھلا سادہ نقصان کوئی کیوں کر رہا جنگلے سوڑا تشریف گھن گھنا ساڑھ مارتے آدھے لو جنگل دے شیرو نبی عالم ارواح چھوے اچھا نبی ہوندے وے ماں دے پیٹ آوے اچھا نبی ہوندے وے باہر آوے نبی ہوندے وے نبی اپنی ٹوڑے جیتے اللہ لا ٹورے کملی والا جنگل ساڑھ مارتے آدھے وہ جنگل دے شیروں سارے شیر بھج دے اندینا اولادا بھول گنا گھر بھول گنا خوشی کنو جو آمنہ دا لال یاد کی دی کھڑے سارے شیر آتے ادب دے ناصر تلے ساٹھ کھڑ گنا سائیور میں کیرا شیر تیرا بکری چاگے شیر ہاتھ باز کھڑیا دے سیادہ غلطی تھی گئی ہے معافی دے چاہ مجبوری کرنو تیری بکری چاونی پائے گئی ہے کیا مجبوری پائی ہے شیرہ دے سیادہ پھر مدہ تھی گئی ہے تیرے مکھڑے دی زیارت نصیب نہ تھی آئی ہے اسا کے بکری چیسوں یار بکری چھوڑا من جو سی کئی بانے سونے دے مکھڑے دی زیارت نصیب تھی باؤزی وَمَا رَسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ او لوگو سوڑا نبی رحمت او لوگو نبی دی رحمت جو آجا اسمانے تو پتھر نہیں وس دے ورنہ کیڑا گناہ جناج چھوڑی کھڑا ہوئے انسان جانورے جنوی بدتر تھیا کھڑے انسانیت والی گال دا رہے بھی کہنی گئی جے کو دیکھو بپریا ودے جے کو دیکھو خدا دا پاگی پڑھتے ادھا چیز جہنم دو بھائدہ او لوگوں دنیا دو کھائے وے کتھا ملے غلام حیدر بھلے حق نواتے بھائی او بھی اللہ کو پیارے چھگے جنہ پہلے او کتھائے نا بے علاقے دے لوگ کتھائے دیا وجہ آئے چلے گے
تو کوئی آیا آج تک واپس بولا کباری تو کوئی آیا ہوئے ہاں نبی صحیح فرمائے 300 آدمی تلوارہ چاہتے ہکے بندے کو مارے ایدہ عذاب گھاٹے سکرات دی موت ہک جھٹکے دا عذاب ہی تو ود ہے چار ٹکے آگے زمین دے دید نہیں پندیا پیسے دا زورے جونے دا زورے او دے دا مانے ایجا ویلاوڑی زندگی دی شام تھی ونجنی ہے مو شکنجا کھتے سی تے کمر تروڑ سنے سی اے چیزا دے ونجنے نبی سے فرمائے کبر جنت دے باغے جو باغے وے یا جہنم دے گڑھے وچوں گڑھائے وے گناہگار بندہ کبر جنجلے وے سی اللہ سی کبر ناگ چھوڑے سی وہ ناگ دنیا تے پھوکا مارے کیا ماں توڑی سبزائی نہ تھی سی نبی پاک دا فرمان اللہ قبر دا عذاب دکھا دے وے تو مردے دفنا وڑ چھوڑ دے سو قبر دی وحشہ دا گھارا تنہائی دا گھارا اندھیرے دا گھارا او پھوت بڑھاتے ٹور بڑھاتے سینہ اکڑا گردن اکڑاتے ٹورنا لا ایک جانے تے میں دعا ونجنے ایک آدمی فوت تھے جتھا قبر کھٹن دے رکھیں اب بھاد شولے نکل پوچھا کہ کیا ہے یا کہ بدبخت غریب ہیں تے جڑا ظلم کرے نا جائے گنے چار آنے آگے نہ بے کو تو کچھ سمجھ دائی کہیں نہیں غریب کو ہاتھ دیوانوں کو توہین نہیں او لوگوں کلے جا کھڑکا کھول دے سنو نبی سونے دی شریعت آدھی ہے یتیم دے سامنے پتر دے سیر دے ہاتھ نہ پھیری مطا یتیم دی آہ نکلے پتر پھڑے تے مر پووی غریب دی آہ اللہ دا عرش حلا دے دیئے ویا ادوادے لوگو اللہ غلام اللہ آجیانی زندگی ہوئے سادگیانی زندگی ہوئے خوشبودار زندگی ہوئے نمازہ پڑھو قرآن پڑھو سوڑھیں دی تابداری کرے دو حضرت بلال غریب مریضہ کٹیدہ آئے حبشے وچوں سوڑھیں دی غلامی جو کی دے دیا بلال جنت دا وارث بنیا کھڑے ہوئے رضی اللہ عنہم ورضو اللہ اللہ سے فرمے دے میں صحابہ دے راضی صحابہ میرے اتے راضی اللہ سے دے سونے تابداری جو کیتے نے سونے دی انہیں دے رب راضی دے اسا سونے دی تابداری کرے جو اللہ ساڑھے انہیں راضی تھی وائن دیکھو تین پر شریف دے وچا اللہ اللہ تھینی بھئیے کہ تم درود پاک پڑھینا پہ کہ تم تلاوت قرآن دی تھینی بھئیے وے اللہ والے تیرے لئی پہ نہیں رب دے رحمتہ وسطیاں پہننا او لوگو تیرا بندہ رب کا نو ڈر گئے وہ ڈر گئے اللہ کا نجیرہ نہیں دریا اُسی دنیا ہی برباد ہے آخرت ہی برباد ہے دین آسان ہے حاجی محمود صاحب اما ابے کو محبت نال دیکھو جا اللہ حج تے عمرے دا ثواب دے دے پیسے اللہ حج تے پتے قبول ہے دا کہنے دا سوڑا نبی فرما گئے نے دا پکا سچا قبول ہے صحیح فرمائے جا اما ابے کو نچھے محبت نال صاحب آگے دی بھوے ہزارہ دفعہ دیکھو صحیح فرمائے سوڑے اللہ دے خزانے کھٹڑ دے کہیں جتنی دفعہ دیکھو اللہ اتنا حج تے عمرے دا ثواب دے دے سبحان اللہ سبحان اللہ
پوتر دیکھے پیوش ہوتا کمبدا بیٹھا مطا پتہ بیستی کریں دے کیا کریں ماں شو دی بٹڑی تھئی بیٹھی ہے پوتر کشا گھینتے جو اسی لکا لکا جو مطا اممہ دیکھ لیں بھائی صاحبہ رب کو راضی کاروان دنیا دھوکھا ہے کملی والے صلی اللہ علیہ وسلم سائیں دائی حلیمہ دے گارجن لے پل دے پہ نہ چوکھے تھے نہ دائی حلیمہ دیئے سچے دیئے بلی پرائی امانے واپس پچاوا دائی حلیمہ سونے کو نالا دے طائف جو مکہ پاک ہے نئیے سونا ٹران پھران لائک تھی کہ نا اما آمنہ دے حوالے دائی حلیمہ آکی دے آمنہ امان سوالو اما آمنہ دے دلے اپنے نور نگر کو ڈٹھے لخت جگار کو ڈٹھے اما آمنہ خوشی کا نوروں دی بیٹھی ہے لوگوں کتنا نصیب والی آمنہ ہے جنہ پتر محمد پاک ویڑھے دا وستی دا ایک اللہ والا ہوئے بزرگ ہوئے پوری وستی دی عزت ہوں دیئے وے پورے ویڑھے آلے دے خاندان دی عزت ہوں دیئے بھی بڑا نیک ہے بڑا خدا دے خوف آلائے نیک آدمی ہے لوگوں سوڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امامنا کتنا خوش قسمت ہے جنہ پتر محمد پاک ہے عذاب لدے جلے حوالے دائی حلیمہ سوڑے کو آکی دے دائی حلیمہ سوچن بھائی اما آمنہ سوچیں دیئے پہلی زندگی دا پتہ کائے نہیں کہ جلے زندگی دی شام تھی ونیا پتر کو جیتے نان کا خاندان تا دکھاوا لوگوں سنے نبی دا نان کا خاندان مکہ پاک دا ہاوے سنے نبی دا نان کا خاندان مدینہ پاک دا ہاوے کوئی نبی مکہ حرم میں پیدا نہیں تھا مکہ حرم میں پیدا تھے تو صرف سونا محمد پاک پیدا تھے ویا کئی نبی دی قبر مدینہ پاک کئی نہیں مدینہ پاک جا قبر دے روزہ مبارک دا صرف سونے محمد پاک سائیں دائے ویا مدینہ کو سونے دی وجہ کا نشان ملی کھڑی ہے اما آمنہ اپنے پتر کو مدینہ پاک ہے نئیے ماں پتر مدینہ پاک رہنے پہنا اما آمنہ اپنے پیکے آگئے سونا اپنے نان کے خاندان آگئے ماں پتر مدینہ پاک جنوے مدنی مدینہ آگئے لوگوں کتنا نصیب والیوں گلیاں ہوتے جتا سونے کملی والے دے قدم مبارک تھے اندے ہوتے آج دن لوگ یاد کی دیو دمی عبدالحادی سی تھئی آتے باندے ہنا حضرت درخواستی تھا اندے باندے ہنا مولانا دوست محمد قریشی تھا باندے ہنا عبدالشکر دین پوری تھا باندے ہنا مولانا لکمان سے بھی تھا باندے ہنا اللہ والے اندے ہن یادے جتا جتا قدمائن کیا نصیب ہوں زمین دے جتا آمنہ دلال دے قدم مبارک لگے اما آمنہ سائے مدینہ پاک رہے گن رہے گن رہے گن جنجلے وال کچھ مدت گزریے سونے دی عمر مبارک 6 سال دی تھئیے اما آمنہ وال پتر کو نالا دے مکہ پاک دو ولاویں دیا پہنا اما آمنہ سوڑے کو نال گھن دے مکہ پاک نو مدینہ سہیں کو آگا مدینہ پاک نو مکہ پاک دو واپسی روانہ تھے وے دینا ماں پتر وے دے پہنی او لوگو مکہ پاک نو مدینہ دے یک پہاڑ سڑکا تا ہون پڑے نو روڈا ہون پڑے نا پہلے تا چنجیلے پتھر ہانی ہائی سے بیٹر پوچھو یک پہاڑی پہاڑ چنجیلے پتھر نکیلے پتھر پہاڑی رستے ڈنگے پھٹے ہو دینا اما عملہ اپنے سوڑے کو نہ لا دے مدینہ تو مکہ پاک ویدی بھئیے مکہ مدینہ دے درمیان دے لگے اما عملہ ڈھٹی بیمار تھی گئی
پہاڑے دے وچ مسافری دے وچ پردیس دے وچ نہ بندہ نہ بندے دی ذات سوچ سوا پہاڑی پہاڑے نا اما مولا سے بیمار تھی گئی ہے 16 سال دے بارے نا اپنی اماں دے تو رو دے بیٹھے نہیں او لوگ ماں ہو دیے وے ماں ٹھنڈا چھاوا ہو دینا ماں تو ایدہ کوٹ ہو دیے وے کٹا پتر کو لگے چھرکی ماں دی نکل دیے وے پتر دیر لاوے ماں شو دی راہ بھلے دی بیٹھی ہو دیے وے آپ پیر کو گدھی نے اولاد دی پوری کرے دیے او لوگ دنیا دے مٹھا میوہ ماں ہے وے ماں دے بغیر کی زندگی دی چاسی کہنی ہو دیا اما ٹور ونجے دوئینے والا لائی کوئی کہنی ہوگا جیندے ویلے اما عاملہ سین پہاڑے دے وچ بیمار تھے یہ 6 سال دے سنہ بالے نا روندے بیٹھے نا دے نما تو ہی چھوڑی ویندی تیرے سوا میں دنیا دے میرا کاؤنے اما آمنہ سائن کو آخری ہچکا لگے نا چھوڑا 6 سال دے بعد نا اما آمنہ سائن کو ہچکا لگے نا اللہ نے ہچکے دے دوران بولن دی طاقت دیتی ہے اما آمنہ فرمینے میرا پتر محمد ہر زندہ کو مر وجنے ہر جوانی کو ڈھال وجنے میں اٹھائی میں دی پیا جیتا تیرا پیو عبداللہ ڈور گئے او لوگو 16 سال دے بالے نہیں پردیس بھی ہوئے مسافری بھی ہوئے تے اما اٹھائی پردیس جدا تھی ونجے ساتھ چھوڑ ونجے 6 سال دا بال ہوئے پہاڑے پردیس دے وچا اما فوت تھی گئی ہے جدا تھی گئی ہے لوگوں خدا تھی قضا کیا گزری ہوتی سوڑے کملی والے نال کہ جا مشکل وقت آیا ہوتی کھڑیا کیویں گزریا ہو سے نا ابراہیم علیہ السلام دی شریعت چل دی آیا ہم سے کو آگا ایمان نکرانی ہے پہاڑے میں جو بستی ہے عورتیں کو ساتھ ہے انہیں آتے اما آمنہ دے کفن دفن دا انتظام کیتے والے حضرت ابراہیم دی شریعت ہے ہوں دے مطابق کفن دفن کیتے نیا اما سائے اما آمنہ دی میجے جلے چاہتے کبر دوے دے پہنا کتاب علی لکھے سوڑا نبی صحیح بالنا ماں دے کھجڑے دے پاوے کو پکے رون دیتے اما لئی میں دینا لوگوں خدا دی قسم ماں مٹھا میوہ ہونے وے اما اولا سین کو جنے ویلے دفنات واپس آئینا مرد آکے پرچاو تسے آکے کے کو پرچاو عورت نکرانی ہے نالے عورت کو کون پرچاوے آکے نبالا چھوٹا جا حکوٹے کو حکوچے پرچاوا وال سنے نبی سائیں کو گلینے وجہ دیکھے تا نبی سائیں اما دی کبر دے بیٹھے تے اما لئی تے رون دے بیٹھے نا لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمے دے آنا تو ڈوکھ جنجر میں محمد کو ساری زندگی کہنا بھول سے نا ایک ڈوکھ ہوں جاڑے میں کو آئے جنا اما میری پردے سے فوت ہے ایک ڈوکھ میں محمد کو ساری زندگی کھاوے سے دوسرا ڈوکھ ہوں جاڑے آئے جنا طیف والے لوگ میں محمد کو پتھر مارے آنا ایک گالی میں محمد کو ساری زندگی نہ بھول سے تائے میں دین کی دے کیا کی دے نسات صحیح 70 سال دا جھیگے دے نماز پڑھانا نہیں اندہ زندگی گزاری بیٹھے قرآن پڑھانا نہیں اندہ اٹھے دا دنگالے اگوئے کنجرے دا میلائے اگوئے شیطانی پرو پکڑنے اگوئے نہیں سمجھن دیتا اللہ دا دین نہیں سمجھن دا اودے کی
خدا دی قسم منہ دے مٹی آمنی ہے ہاں ہمیں آئے من نکرانی بس سونے کو اٹھاؤں نالا دے کملی والے دی اممہ اٹھائیں دفنید گئی سونا والو اٹھاؤں ہمیں من نکرانی نالا دے مکہ پاک تو کی دھیوے دے او لوگو کیوے یار دے قدم چوے حسینہ اممہ کو جنجل دفنا دے سونا بلا مکہ پاک تو ٹورے ہو دن کیوے قدم چوے کیوے یار دا سفر تھے آؤ دیا میں کیوے سوچے نا سونا محمد پاک صلی اللہ علیہ وسلم دیا جنجل اممہ کو دفنا دے ٹورے ہو اگو تے بھی دے دے ہو دن پچھو دے اممہ دی قبر دو بھی دے دے حسینہ جنجل نبی پاک صلی اللہ علیہ وسلم کو من نکرانیاں مکہ پاک گھر گئی ہے حضور پاک سیدھے نانا عبدالمطلب پوچھ دین ایمن نکرانی کرنوا محمد کو گھر نہیں محمد دی اممہ آمنہ کتھائے ایمن نکرانی آدھے عبدالمطلب جنہیں عبداللہ کے آمنہ نہیں ٹر گئی ہے عبدالمطلب حضور سیدھے نانا سیاں سونے دے چہرے انور کو اسمان دو کرتے روتے عبدالمطلب آدھے عرش والا بھلائی کو یتیم کرنا حاوی میاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی تیرے میرے واسطے دین بن دی گئی ہے ساڑھا حال ہے سونے دی غلامی کو چھوڑ دین کنو پر رہے تھے جے تلان جو معزز بنے تھے تاکہ نماز قرآن دین کہنی خدا دی لانت وسدی وڈی ہاں تے مربع تے بنگلے تے ٹھاڑ تے دھاج تے رون کا نہیں لبڑیا اللہ سے اے نہیں دے دا جو اتنا باغ نے رکھ پہ اللہ اے دے دے جو میرے سونے دی تابداری چوکھی کرتے دھی دا حق رگڑی پہ بے سہتا جرا دھی دا حق کھاوے بیت اللہ اتمار پوے ہوں بے سہتے دی بخشش کہنی وہ میاں صحیح گال ہے سود کھادی پہ پیسہ آوے جیوے آوے پیسہ آوے بس کبھا رول دے رول بندے خدا نراز تھی نے جیسے پیسہ آوے بس جیرا سود کھندے بیت اللہ اتمار پوے ہوں دے ہوتے خدا دی نراز کیے وہ بے سیدہ جہنم دے تلوے گڑھے چھڑے سی اللہ سے کو سود خور جتھو ٹپے ویدہ خدا دے اللہ کا وستے نوے ہاں دین شریعت قرآن کوئی مذاق کھیل مذاق نہیں قرآن چاہو دیکھو اللہ سے وراثتہ بڑھائیں گے پوتر دا حق ہے دھی دا حق ہے اللہ سے آپ بڑھا چھوڑیں تقسیم اللہ آپ کر چھوڑیں اور دا پوتر کو جو سی دھیری کو بے سائتہ مویا لکھوائی کھڑے جداد ہڑپ کرا کے میری دھیری مر گیا تیرا دھی دا حق کھاوے پوٹ تے مر ونجے تیرا دھی دا حق کھاوے سور دی بوٹی کھندے ویا لکھا پوٹر ہوئے نا دھی دی جتی تو گھول سڑی دے پوتر کو سمجھاؤ تے الٹا نراز تھی دے دھی سودی کو دڑکا جو روتے پاسا کر کھڑ دیئے ناشتہ دھی جا دے وے روٹی دھی پکا دے وے جتے کپڑے پاتے ونجے تیری جتی کو مٹی لگی کھڑی ہوئے دھی جیسا قیمتی بوچھڑ سیرتے پاتی کھڑی ہو سیا سیرتا بوچھڑ لہا تیری جتی دی مٹی صاف کرے سی ابے دی جتی ہے اے مٹی تو پاک ہوئے اللہ عمل دی توفیق دے وے اے ساتھی نالے تو مصرے پر سے تو سارے تو خدمت کرے سو اللہ تو نے رزق برکتہ پیسی انشاءاللہ